رابعہ بصری، پھر وقت گزردا گیا، ویلا گزردا گیا، آپ دے بڑیاں کرامات نے، لیکن وقت بالکل ختم ہو گیا۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ نے حج کرن جانا سی، بصرے ملاقات لئی آ گئے، 2 دن رہ گئے تے بڑے پریشان، بہت پریشان۔ حضرت رابعہ نے دیکھا کیوں پریشان ہے، حج تے جانا ہی؟ آخے ہاں، آخے چل ایک رات اور رہ لے، تینوں حج واسطے پہنچا دیاں گے۔ کیا جی مائی صاحبہ ہونے ہی پہنچا دیو پھر۔ تے فرمایا اکھاں بند کر کہ کو وقت آیا، حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ پھر حج واسطے ٹرے، اور بڑا عجیب انہوں نے کمال حج واسطے تیاری کیتی، 1-1 2-2 قدم تے یا چند قدماں تے یا 1-1 منزل تے 2-2 نفل پڑھ رہے ہیں، حج واسطے جا رہے ہیں۔ تے ہن جدوں کعبۃ اللہ دا طواف شروع کیتا تے کعبے دی شکل تے نظر آئی، لیکن اصلی کعبہ اتھے کوئی نہیں۔ اے عالم الغیب، اے تے دس بیت اللہ کدھر چلا گیا؟ لگے حضرت ابراہیم ادہم، رابعہ ایک کی تسنو تے ریاکاری، ساری دنیا تو کعبہ کھو کے اتھے منگا لیا، ایک کی تماشا لایا ہی، بڑی ریاکاری ہے۔ فرمایا میں تے ریاکاری نہیں کر دی، ریاکار تے تو ہے جڑا ہے کہ قدم تے 2-2 نفل پڑھنا ہے۔ وَبَلَّغَنَا رَسُولُهُ النَّبِيُّ الْكَرِيمُ، درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ حمد و صلات دے بعد بڑے ہی باوقار بہت ہی اعلیٰ عقیدہ و نظریے دے حامل بزرگوں، دوستوں، عزیزوں، آج دے مختصر وقت اندر ایک عورتاں دے وچوں اللہ تعالی دی حقیقی عاشق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دربار اندر مقبول ترین بہت بڑی ولیہ دا ذکر کرن واسطے قرآن پاک دے 11ویں پارے چوں اور 11ویں رکوع تو اگے 12واں رکوع شروع ہوندا ہے۔ سورہ یونس دے وچوں 3 آیتاں تلاوت کیتیاں۔ پہلے ترجمہ سنو، اور ترجمے تو پہلے اس ولیہ کاملہ اللہ رسول دی بارگاہ اندر مقبول ترین اور عظیم ترین عورت دا اسم گرامی سنو، مشہور ترین
نام حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا، رضی اللہ تعالی عنہا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الا انا اولیاء اللہ لا خوف علیہم، خبردار جیڑے اللہ دے ولی نے انہوں اللہ رسول تو علاوہ کسے دا خوف نہیں، کسے دا ڈر نہیں، کسے آندھی طوفان تو کوئی انہوں خطرہ نہیں۔ وَلَا هُمْ يَحْزَنُونَ، اور جنہاں دا قیامت والے دن غم ہوندا ہے او ہوندے نے تعلق دار۔ غم کسی بھی جگہ تے ہوئے، گھر اندر ہوئے، بازار اندر ہوئے، مسجد اندر ہوئے، غم ہمیشہ کسے واسطے ہوندا ہے، خوف ہوندا ہے، ڈر ہوندا ہے اپنے واسطے۔ غم ہوندا ہے دوستاں واسطے، تعلق داراں واسطے، عقیدت منداں واسطے۔ پیر نو غم ہوندا ہے مریداں دا، استاد نو غم ہوندا ہے شاگرداں دا، گھر دے سربراہ نو غم ہوندا ہے اپنے بچیاں دا، والد نو والدہ نو اے غم، ڈر ہوندا ہے، خوف ہوندا ہے اپنے واسطے۔ لیکن رب فرماندا ہے کہ اللہ دے ولی او نے جڑے میرے دوست نے، جنہاں دا تعلق میرے نال ہے، انہاں نو نہ تے کوئی ڈرے تے نہ انہاں نو اپنے تعلق داراں دا دنیا تے قبر اندر حشر اندر کوئی غم ہے۔ یعنی انہاں نال جیڑا جیڑا اپنا تعلق پیدا کر لے گا، اللہ تعالیٰ انہاں دے سارے غم دور کر دے گا۔ یہ ہے قرآن پاک۔ وَلَا هُمْ يَحْزَنُونَ، اللہ تعالیٰ انہاں نو دکھاں تو محفوظ کر لے گا، اور اللہ دے ولیاں نو جد ڈر کوئی نہیں میہ نیری دا، دشمناں دا، غیراں دا، تے جنہاں دا تعلق ولیاں نال ہوندا ہے انہاں نو بھی کوئی ڈر اور رہن دیندے نہیں۔ اے قرآن پاک ہے۔ لیکن اللہ دے ولی دی ایک بہت بڑی نشانی، تھوڑی اور آواز کٹا دے، اللہ دے ولی دی بہت بڑی نشانی قرآن نے بیان کی۔ الذین آمنوا وکانوا یتقون، خالق فرماندا ہے میرے ولیاں دی نشانی سب تو وڈی ہے کہ وہ پہلے صاحب ایمان ہوندے وَكَانُوا يَتَّقُونَ، تے وہ صرف اللہ تو ڈرن والے ہوندے، اور کسے تو ڈر دے نہیں۔
تے رب فرماندا لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ۔ رب فرماندا ہے کہ میں انہوں ایک پاکیزہ اعلیٰ ترین زندگی دی بشارت دینا کہ انہاں دی اعلیٰ زندگی دنیا دی بھی ہوندی ہے تے میدان قیامت اندر آخرت اندر آخرت دی پہلی سیڑھی قبر ہے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے کہ جڑے رب دے ولی نے خالق کائنات نے فیصلہ اے ارشاد فرمایا ہے کہ لوگو ایک گل نو من لو کہ جڑے رب والے بن جاندے نے ولی بن جاندے نے اونا دی زندگی ایتھے بھی بڑی اعلیٰ گزردی ہے، اونا نو قبر دے اندر بھی بڑا سکون ملدا ہے، اونا نو حشر دے اندر بھی بڑا مقام ملے گا۔ یہ رب دا دستور۔ ہن دیکھ لو سن 97 ہجری اس دی ایک رات، اور اس رات بصرے دے اندر ایک بہت بڑا خوددار بندہ، پکا مسلمان بندہ، سرکار دی بارگاہ چ مقبول بندہ، اللہ نال گہرا تعلق رکھن والا بندہ، الشیخ محمد اسماعیل رحمت اللہ علیہ، شیخ محمد اسماعیل رحمت اللہ علیہ، اور قناعت پسند، کدی روٹی ملی کھا لی، نہیں ملی تو کسی اگے ہاتھ نہیں پھیلایا، ایڈا عظیم ترین انسان۔ 97 ہجری دا ایک مہینہ، او دا ایک ہفتہ، او دی ایک رات، ادھی رات گزر گئی، ٹل گئی پچھلی رات دا ویلا، اس پچھلے وقت دے مطابق یا او دے متعلق حدیث اندر جڑی بات میں پڑھی ہے، میرا رب اپنی شان امتیازی دے نال، اپنی شان خصوصی دے نال، اپنی مرضی دے نال، اپنی چاہت و خواہش دے نال ہر پچھلی رات پہلے آسمان تے رب جلوہ گری فرماندا ہے تے ندا ہوندی ہے کہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز، بخشش منگن والیاں کارن تے کھلا اے دروازہ۔ اللہ دی رحمت دا دروازہ کھل گیا تے جنہیں لوگ میوے خواب ہوندے نے، ستے ہوندے نے، آرام فرما ہوندے نے، انہاں نو اللہ دی رحمت جھنجھوڑ کے کہندی ہم تو مائل بکرم ہیں، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں، تے اللہ دی رحمت آوازاں بلند کر دیے، اے انسان خدا وال آ جا،
آتے نہ کر نیند پیاری اس مسافر خانے اندر تے لٹے کئی بپاری۔ اور میاں محمد اعظم چشتی صاحب رحمت اللہ علیہ نے اور ایک مزیدار گل کی تھی، رات پوے تے بے دردان، عارف کھڑی رومی کشمیر کہہ رہے ہیں، رات پوے تے بے دردان تے نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی تے ستیاں آن جگاوے۔ تے میاں محمد اعظم چشتی صاحب فرماندے نے رحمت اللہ علیہ، آپ کہندے نے سسی ستی تے یار گوایا تے کدرے تو بھی نہ سو جانی۔ ہن تے دن ہے، ذرا اکھاں کھول کے بوو تے سر چک کے بوو، میرے حال ویکھو تے چوکڑی مار کے بوو۔ سسی ستی تے یار گوایا تے کدرے تم ہی نہ سو جانی، دو گھڑیاں آرام دے بدلے ساری عمر نو روگ نہ لاویں۔ جیڑا غافل ہویا او ہوئی مویا تے کدرے غافل نہ ہو جاویں۔ آزم سو کے اے عمر گزاری، ہن جاگ کے یار مناویں۔ پچھلی رات دا ویلا تے حضرت شیخ محمد اسماعیل بصری رحمت اللہ علیہ ایک کمرے دے وچوں آواز آئی کہ شیخ جی اٹھو، تواڑیاں پہلے 3 بیٹیاں نے، ایک رب نے چوتھی رحمت عطا کیتی، اس چوتھی تے سب تو چھوٹی بیٹی اللہ نے عطا کیتی، لیکن خودداری ویخ تے قناعت ویخ، گھر دے اندر دیوے دے وچ اے چراغ دے اندر تیل پا کے بالن جوگا تیل بھی کوئی نہیں تے بتی بھی کوئی نہیں۔ اٹھے ہمسائے دے ول گئے، دروازہ کھڑکایا کہ میں نو اللہ نے بیٹی عطا کیتی ہے، او دے کمرے دے اندر روشنی واسطے دیوا نہیں جلدا، اے تھوڑا جہا تیل دے دے۔ اونے دیوے واسطے تیل تے دینا درکنار، اونے دروازہ ہی نہیں کھولیا، اونے کیا دی رات دا ٹائم تے تو مینوں ایویں پریشان کرنا پیا اے، او ٹائم ہی جس ٹائم جس وقت اندر اللہ پہلے آسمان تے صدا فرماندا ہے، ارشاد فرماندا ہے کوئی منگن والا تے میں اونوں عطا کراں، ہے کوئی رزق وچ اضافہ چاہندا تے میں رزق وداواں، ہے کوئی عمر اندر اضافہ چاہندا تے میں او دی عمر اندر اضافہ کراں، کوئی بیماریاں تو نجات چاہندا ہے میں بیماریاں دور کراں، لیکن وہ کہندا ہے دی رات بے آرام کر دیتا ہی۔ جواب مل گیا، واپس آئے، بیوی نے پوچھیا ہاں تیل مل گیا، انہاں کیا تیل تے درکنار، انہیں دروازہ ہی نہیں کھولیا۔ تے شیخ محمد اسماعیل رحمت اللہ علیہ فرماندے نے
بیوی نو کہن لگے کہ جیڑا اللہ دا دروازہ چھڈ کے دنیا داراں دے دروازیاں تے جاندا ہے انہوں انجی جواب ملنا چاہیے. تے سلطان العارفین رحمت اللہ علیہ فرمان دے نے ادی لعنت اے دنیا اوتے تے ساری دنیا داراں را صاحب دے خرچ نہ کر دے آتے لین غضب دیاں ساراں مسلمانوں اس تو بعد اے صبح صادق طلوع ہو گئی، فجر دیاں اذاناں ہو گئیں، نماز پڑھ کے شیخ محمد اسماعیل رحمت اللہ علیہ نے اپنی چوتھی بیٹی ویکھی تے آپ نے جدوں تکیا بے ساختہ چہرہ ویکھ کے منہ چوں نکلیا سبحان اللہ. اینی حسین پہلے بیٹی کوئی نہیں تنہ دے وچوں، اینی پرسکون اینی صبر دا پہ کر. او جڑی ساری رات او دی امی کہندی ہے کہ جدوں دی پیدا ہوئی ہے عام بچیاں وانگوں روئی نہیں، اینے اتھرو نہیں بہائے، اینے بھوک دا کوئی آرزو اظہار نہیں کیتا، اے چپ کر کے آرام نال کدی ماں دے چہرے وال ویکھ دیے، کدی باپ دے چہرے وال دیکھ دیے، اے کدی اپنا کوٹھا ویکھ دیے، لیکن پرسکون ہے مطلب اے کہ مادر ذات رب والی اللہ دی ولی آئے. الشیخ محمد اسماعیل صاحب رحمت اللہ علیہ فرمان دے میں آپ فجر دی نماز پڑھ کے درود پاک پڑھ دیاں اپنی اس بیٹی دے سجے کن اندر اذان پڑھیے، کھبے کن اندر اقامت پڑھیے. کملی والے آقا لجپال رحمت کائنات دی اعلیٰ ترین غلاماں مسلمانہ پھر وقت گزردا گیا. 4 سال دی عمر سی، اے 4 سال دی عمر تے ویکھو جیڑی ماں گود دے اندر لے کے پیار کر دی. شیخ صاحب کہندے دن چڑھیا ایدا نام رکھیا میں رابعہ، بیوی میری نے بڑا پسند کیتا، اے بعد اندر بنی رابعہ بصری، اے عظیم ترین عورت جنہیں زبان تے شکوہ نہیں لے آندا کہ میرا کمرہ اندھیرا کیوں ہے، جنہیں دودھ پین واسطے شور نہیں مچایا، اور جنہیں صبر دا تالا اپنے لباں تے لایا ہے، پرسکون چہرہ ہے، جڑی بہت بڑی حسین و جمیل ہے. لیکن غور کری 4 سال دی عمر اس دنیا تو جڑی امی گود اندر لے کے بیٹھ دیئے. بندے نو بازاراں اندر سکون نہیں ملدا، جدوں بندے نو مسجداں وچ سکون نہیں ملدا، جدوں درباراں تے خانقاواں تے بھی سکون نہیں ملدا، یاراں تے بیلیاں وچ بیٹھیاں بھی سکون نہیں ملدا، رشتہ داراں وچ بیٹھیاں بھی سکون نہیں ملدا. مسلماناں او بندہ ذرا توجہ کرو، جدوں اپنی ماں دے کول بہندا ہے اونوں سکون مل جاندا ہے. کملی والے آقا لجپال دی ایک عظیم ترین غلاماں، اے جیڑی ماں گود اندر لے کے بوے تے بچیاں نو سکون ملدا ہے. 4 سال دی عمر ہے، ادھروں اسرائیل علیہ السلام آ گئے، اے حضرت رابعہ بصری دی ماں دی روح نو قبض کر کے لے گئے. تو تینے بھیناں زارو قطار روندیاں نے، شیخ صاحب پریشان ہے، لیکن اے دیاں اکھاں چوں آنسو تے بہندے نے، لیکن ہائے تے وائے دی زبان تے نہیں
نہیں آیا۔ قرآن فرماندا ہے استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ 5 سال دی عمر ہوگی، 1 سال اگے گزر گیا تے جڑے باپ نے ماں دا پیار بھی دیتا، شیخ محمد اسماعیل رحمت اللہ علیہ جنہیں ماں دا پیار بھی دیتا ہے، باپ دا پیار بھی دیتا ہے، اس باپ دی بھی واری آ گئی۔ مسلمانہ غور کریں، اونا نو بھی ملک الموت نے آ کے تے روح قبض کر کے تے اس دنیا تو لے جا کے اینا تیاں تو جدا کر دیتا ہے۔ اجل تینوں شام سویرے تے اے پیغام سناوے، تین جے لکھ کروڑاں سونے تے زمین دے وچ سما اے جیویں جیویں جھوٹا لارا تیرا آتے موت کھڑی سر اتے، تین جے لکھ کروڑاں سونے تے زمین دے وچ نے ستے، باپ بھی دنیا تو چلا گیا تے دستور وے جنہ دے دل بر جانی وچھڑن آتے کون روے مڑ تھوڑا، سب روگاں دا روگ محمد تے جس دا نام وچھوڑا، جنہ دے دلبر جانی وچھڑن آتے کی انہاں دا اے جینا، او اٹھ دے روندے تے بیندے روندے نالے پھل دے کھانا پینا۔ باپ بھی دنیا تو چلا گیا، ماں بھی دنیا تو چلی گئی۔ اے حضرت رابعہ بصری تینے بھیڑاں پہلیاں وڈیاں نے چوتھی ہے، 8 سال دی عمر ہوئی تے بصرے تے گرد و نواح اندر بہت بڑا قید پہ گیا، بہت زیادہ قید۔ جدو قید پہ گیا مسلمانہ رشتہ دارانوں چھڈ گئے، محلے داراں دی خبر نہیں لیندے، ایسی صورت حال ہوئی ایک قید پہ گیا اور ایک پشین گوئی، ایک بشارت رب دی طرفوں ہے، لہم البشرا اے اللہ دی طرف، ایک بشارت کملی والے آقا دی طرف۔ سرکار مدینہ رحمت کائنات جدو حضرت رابعہ بصری پیدا ہوئی تو تیل واسطے گئے والد گرامی، گوانڈی نے تیل نہیں دیتا، آپ بڑے پریشان ہوئے، بہت پریشان۔ اگلی رات پریشانی دے عالم میں جی بھی آخر میں محلے دار ہاں، انہوں نے ذرا احساس نہیں ہویا، رات اے ہوئی وقت پچھلی رات آنکھ لگ گئی، شیخ اسماعیل دی خواب اندر کملی والے دی سواری آ گئی،
تے فرمایا اسماعیل تیری بیٹی رابعہ بصری ایک عظیم اللہ دی ولی آئی، اے دا خیال رکھی تے بے فکر ہو جا، اے دی وجہ نال بڑے میری امت دے گناہگار لوکی جنت اندر جان گے، اے دیاں دعاواں دے نال میری امت دے بے شمار لوگ گناہگار جڑے جنہاں دے اتے جہنم لازم ہو چکی ہوے گی، لیکن دعا کرے گی میرے انہاں امتیاں واسطے جنہاں واسطے بھی دعا کر دی جائے گی، اے کئی او بھی کئی انہاں دے نال بیٹھے ہوئے بھی جنتی بن جان گے، جیڑے فقیر ہوندے نے اے آدمی بے نظیر ہوندے نے، جیڑے فقیر ہوندے نے اے بڑے بے نظیر ہوندے نے، چلیا نہ جانی اے نانو اے بڑے روشن ضمیر ہوندے نے، اے بڑے با کمال لوگ ہوندے نے، اے بڑے آلہ عظمتاں دے حامل لوگ ہوندے نے، انہاں نوں ایویں چلیا نہ جانی، اے تے بڑے با ضمیر ہوندے نے، انہاں نوں مجنون نہ سمجھی، اے با ضمیر ہوندے نے۔ اللہ غنی مسلمان 8 سال دی عمر حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا دی تے اس بصرے تے عراق اندر مسلمانوں کوفے دے اندر اگلے دمشق دے اندر سارے سلطنت عراق دے اندر عظیم قید پہ گیا ہے، اور یہ 3 بھیناں وڈیاں حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا دیاں 3 بھیناں وڈیاں مزدوری بھی کر دیاں نے، کام بھی کر دیاں نے، ہن کام ہی مک گیا، قید پہ گیا نا۔ 4 بھیناں نے صلاح کی کسی ایسے علاقے اندر چلیاں جائیے جتھے قید نہ ہوئے، مزدوری عام ہوئے، مسلمانہ دیکھتے صحیح حالت سفر اندر صنف نازک کے 4 بھیناں، ایک دی 8 سال دی عمر تے دوسریاں کڈیاں ہون گیاں، کوئی 10 سال دی ہوئے گی، کوئی 12 سال دی ہوئے گی، کوئی 14 سال دی ہوئے گی۔ اے بھیناں 4 ٹریاں ایک جنگل جو گزر ہو رہا ہے، مسلمانہ ڈاکواں نے حملہ کیتا، اور ایسا ظلم ذرا غور کری عارفاں دے سلطان فرمان دے نے، چڑھ وے چنا تے تو کر روشنائی تے تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ اے پھرن نمانے آتے لالاں دے ونجارے، شالا مسافر کوئی نہ تھی رے، آتے ککھ جنا تھی پارے، تاڑی مار اڑانا حضرت باہو تے اسی آپے ہی اڈن ہارے،
مورخین لکھتے نے ڈاکواں نے حملہ کیتا اور تینے بھیڑاں کسے اور سمت نو دوڑیاں، ڈاکو پیچھے ایک ظالم ترین قوی ہیکل انہاں ڈاکواں دا سردار بہت بڑا ظالم انہیں حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ نو پکڑ لیا مضبوطی نال تے مسلماناں معصوم جان ہے اجے چڑھ دی جوانی نہیں بچپنا ہے انج پچھلے پاسے اس طرح ہاتھ رکھ کے دوویں ہاتھ تے ہاتھ رکھ کے باں تے باں رکھ کے تے رسی دے نال مضبوطی نال بن کے لے کے ٹر پیا ہے۔ مسلماناں غور کریں ایک شہر دے اندر شاید پھر واپس بصرے آ گیا یا دمشق چلا گیا یا کوفے آ گیا، واپس آ کے بصرے دے بازار دے اندر جتھے بولی لگ دیئے کنیزاں دی اوتھے لیا کے منڈی دے اندر حضرت رابعہ بصری نو کھڑیاں کیتا، اس علاقے دا مشہور ترین سوداگر جڑا کنیزاں خرید ہے غلام خرید ہے او دا نام عتیق تے کلمہ بھی پڑھیا ہے، اونے ویکھیا بولی لائی اور بولی، اور ایک روایت دوسری کہ جدوں قید پہ گیا اینا تیناں بھیڑاں نے منگنا شروع کر دیتا، حضرت رابعہ بصری بھکھاں کٹ دیے پئی کسے دے اگے ہاتھ نہیں پھیلایا، اے تاجر اتھوں دی گزر رہا۔ دوسری روایت ہے پہلی او ظالمہ والی، دوسری اے وے تاجر گزردا پیا تے اے بھیڑاں نے دروازہ کھلا رکھیا ہے او دے اگے ہاتھ بن کے کھلو گئیاں، روٹی کھان لئی کوئی نہیں، مرن ڈیاں قریب کہ موت آ جائے ساڈے تے رحم کر کچھ عطا کر۔ انہیں ویکھیا ایک چھوٹی لڑکی بیٹھی ہے یہ ترلے کر دیاں نے پئیاں، او دی نظر گئی ہے ساریاں چو حسین و جمیل لڑکی، او دے ہل تکدی نہیں پئی، کہن لگا لڑکی ہے تے دس تینوں بھوک نہیں لگ دی، کہندی لگ دی تے ہے لگی بھی ہے تے تو کیوں نہیں روٹی منگ دی، کہن لگیاں حضرت رابعہ بصری سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا رحمت اللہ علیہا آپ فرماندیاں نے کہ جدے تو روٹی منگنی ہے میں او دے تو منگ چکی ہاں، میرا رب فرماندا ہے واللہ خیر الرازقین۔ شیخ سعدی یہ منظر بیان کر دے یکے قحط سالی شدن در دمشق، یکے قحط سالی شد اندر دمشق کہ یاراں فراموش کردند عشق۔ آپ فرمانے نے کہ ایڈا سخت قید پہ گیا کہ لوگاں عاشقی بھی بھول گئی تے عشق بھی بھول گیا، سب کچھ بھلا بیٹھے، ایڈا قید پہ گیا۔ تاجر عتیق نامی کہندا چھوٹی لڑکی تینوں بھوک نہیں لگ دی ہے پر میں جدے تو منگنی ہے جننے دینی ہے جڑا دین والا ہے میں او دے تو منگ چکی ہاں، پھر تینوں روٹی نہیں ملی، انہیں کیا وقت آیا تے پھر وہ ضرور دے گا، او دا وعدہ ہے واللہ خیر الرازقین ترزق من یشاء بغیر حساب۔
انہیں کہا اچھا لڑکی بڑی مطمئن ہے. تینا بھینوں نوں چڑھیا گسا, یہ دوسری روایت بیان کر رہے ہیں. انہیں کہا ہے ساڈا وقت بھی ضائع کر رہی ہے, تیرا وقت بھی ضائع کر رہی, اسی یہ ویچنا چاہنی ہاں, سانوں تے کھان لئی کوئی دے. انہیں کہا منگو یہ قیمت کنی چاہدی ہو. منہ منگی قیمت دے کے اٹھ لڑکی میرے گھر چل. حضرت رابعہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال ٹر پیاں تے پرت کے ویکھے اپنیاں بھیناں دے ولے تے مسلماناں اکو لب نہیں کھولے اکھاں دے اشاریاں نال بھیناں ولے ویکھ کے ایک گل کر دی پئی ہے کہ ڈنگ مارنو کدی نہ باز آوے. اور دیکھو ایک عمر تھوڑی لیکن گل بہت بڑی کہ لوگوں اے بھوک بھی عام بندے نو اگر لگی ہوئے تے ایمان لیوا ثابت ہوندی ہے تے جان لیوا بھی ثابت ہوندی ہے. لیکن جنہاں نے اللہ تے توکل کیتا ہے انہاں نو کدی بھی انہاں چیزاں دی پرواہ نہیں ہوندی. انہاں دا عقیدہ اے ہوندا ہے مولا حمد تیری کی کوئی کر سکدا تو ٹورا ٹورنا لولیاں لنگے آدھا وارس مندیاں دی اے کیویں گزر ہندی جے کر رب ہندا صرف چنگے آندا. چھوٹی بھین وڈیاں بھیناں ول ویکھدی ہے کہ روٹی دے عوض اندر چند ٹکیاں دے عوض اندر اے چند نالوں سونی بھین نوں فروخت کر دیاں پیاں جے بھوک دا علاج کرن دی خاطر. مسلماناں ذرا غور کر. اے سید بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ فرماندے نے کیوں ہویا ہے شکل جلاداں دی کیوں پڑھنا ہے گڈ کتاباں دی کیوں ہویا شکل جلاداں دی کیوں پڑھنا ہے پنڈ کتاباں دی کیوں ہویا شکل جلاداں دی کیوں پڑھنا ہے پنڈ کتاباں دی سر چانا ہے پنڈ عذاباں دی اگے پینڈا مشکل پارا ایکو الف پڑھو چھٹکارا اگے پینڈا مشکل پارا مر جانا دنیا چھڈ جانی کتھوں لبے گا ٹھنڈیاں پانیاں نو مر جانا دنیا چھڈ جانی کتھوں لبے گا ٹھنڈیاں پانیاں نو جنہ ہانیاں وچ تو کھیڈدا سیں او کھڑے اڈیک دے باہر تینوں کملی والے آقا لجپال دے غلام امام الانبیاء سید الانبیاء دی غلام آپ 8 سال
9 سال 10 سال زیادہ تو زیادہ 12 سال دی عمر پینا ولے ویکھ کے تے ٹر گئی تاجر دے گھر جا کے کم کیتا اے تاجر عتیق بڑا ظالم تے قرآن فرماندا ہے واللہ لا یحب الظالمین نام عتیق ہووے تے ہووے ظالم گل پھبدی نہیں نام عبداللہ ہووے تے پوجا رب دی نہ کرے گل بندی نہیں گل کدوں بندی ہے اللہ اللہ کریے تاں گل بندی ہے اللہ اللہ کریے تاں گل اچھی کہہ دیو اللہ اللہ کریے تاں گل کامل مرشد پھڑیے تاں گل بندی ہے کامل مرشد پھڑیے تاں گل اللہ اللہ کریے تاں گل پھر کامل مرشد پھڑیے تاں گل بندی تے عارفاں دے سلطان تائیں فرما دے نے دید مرشد دی تے مینوں لکھ کروڑاں حجاں ایک دیدار مرشد دا باہو تے مینوں لکھ کروڑاں حجاں اور در مرشد دا عارف کھڑی کہندے نے در مرشد دا اے چھڈ دے جیڑے تے او سگا صدا دے رہندے روگی جیڑی بکری اجڑوں وچڑے تے او ہندی بگیاڑاں جوگی مرد ملے تے اے درد نہ چھوڑے اوگن تے گن کر دا کامل پیر محمد بخشا تے لال بنان پتھر دا حضرت رابعہ بصری سارا دن نکرانیاں وانگو کم کر دیئے لیکن مسلمان رات جدوں ہندیئے مالک خراٹے مار دائے ساریاں کنیزاں نال دیاں سو جاندیاں لے گھر والے سو جاندے نے سارا دن بھی کم کر دیئے لیکن جدوں رات پیندیئے تے پھر وضو کر کے کعبے وال منہ کر کے اللہ دی یاد اندر کھڑی ہندی ہے اے اوئی ہے جنہ لوکاں دے متعلق رب فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یبیتون او لوگ جیڑے صرف اور صرف لوگاں دے ستیاں راتی اٹھ کے کھڑے ہوندے نے پھر رکوع کردے نے قیام کردے نے سجدے کردے نے کدے واسطے لربہم اپنے رب واسطے اوے نہیں سمجھدے میں لوکاں نوں وکھانی ہے اور ریاکاری دی نہیں لربہم سجدا وقیاما
ساری ساری رات حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ اللہ اللہ کر دیاں نے، وقت گزردا گیا۔ ایک دن تاجر پوچھدا ہے اے نوجوان لڑکی تو تھکی تھکی لگنی ہے، کہن لگیاں کیا تیرے کام میں کوئی کتائی ہندی اخے نہیں تے اخے پھر تو چپ کر، تینو اپنے کام نال کام رکھنا چاہیے، میں تھکی ہواں یا بچی ہواں۔ ایک رات اچانک اٹھیا دی رات تے اس کوٹھڑی دے ول گیا جدے اندر حضرت رابعہ بصری سجدہ ریز ہو کے تے روندیاں پیاں نے، یا اللہ اے دنیا دے کم کاج میں کنیزاں غلاماں، اے تاجر مینوں اینے کو کم دس دیندا میں تیری بارگاہ اندر دیر نال پہنچنی ہاں، مولا میریاں کتائیاں معاف کر، مولا میریاں کمیاں معاف کر، مولا معافی دے دے، بڑا ظالم۔ لیکن جدوں ایک اللہ دی ولیاں دیاں سسکیاں سنیاں لوگوں کمب گیا، عتیق تاجر دنیا دار بڑا مالدار، اے دے اتے سکتا تاری ہو گیا۔ اے تھوڑی دیر بعد واپس اصلی حالت اندر آیا، دیاں لتاں کمب دیاں پیاں نے، اے دا سر کمب دے پیا، اے دا جسم انج کمب دے، اے دے ہاتھ کمب دے پینے تے پیشاں چلا گیا۔ بڑا ظالم اپنے بستر تے لیٹیا، اینوں باقی رات نیند نہیں آئی۔ یا اللہ میں تیری اس چڑھوی جوانی ولیاں دیاں ہاواں سن کے میں تیرے نال وعدہ کرنا، اج تو بعد نہ کنیزاں نال ظلم نہیں کراں گا، پوری روٹی کھان لئی نہیں دیندا، کم پورا لیندا اے، اج تو بعد مولا کم تھوڑا لواں گا، روٹی زیادہ دیاں گا، میریاں پچھلیاں غلطیاں معاف کر۔ رومی کشمیر نے نقشہ کھچیا، منظر پیش کیتا کہ ہاواں ماردا پیا، ترلے لیندا پیا، ہاڑے پاندا پیا۔ اویا جے رب دے ولی دی نفلی نماز ویکھی سو، فرض نہیں سو ویکھی، ولیہ دی رابعہ بصری دی عبادت نفلی دیکھی سو، فرضی نہیں دیکھی، تینا اثر ہویا۔ اللہ ہو گنی عارف کھڑی رحمت اللہ علیہ آپ فرماندے لے دعا کر دے پاویں میں لکھ کروڑ گناہی آتے تاوی بندہ تیرا، میں عاجز تے ہن کرم کمانی تے تیرا کرم ودیرا۔ یا اللہ ہن کرم کر، دن چڑھیا، میں تیرے نال وعدہ کرنا اج تو بعد میں انہوں آزاد کر دینا۔ جڑے اللہ والے ہوندے نے دیکھ انہاں دیاں مشکلاں کنج رب آسان کردا ہے۔ اللہ ہو گنی ہن دن چڑھ گیا، سورج نکلیا، اٹھیا، اے حضرت رابعہ بصری سورج نکلن تو بعد نماز اشراق پڑھ کے نا تے دروازہ کھول دیاں سن، پھر آ کے کام شروع کر دینے۔ دروازہ جدو کھلیا، جیڑا رات مالک سی ہن بہت بڑا نوکر بن کے ہاتھ بن کے کھلوتا۔ حضرت رابعہ فرماندیاں نے میں ویکھیا تے میں ٹک ٹکی بن کے او دے چہرے ول وینیاں، او دے اتھرو چھم چھم ہنجو بہندے پینے، میں کنی دیر تک دی رہی، میں پوچھیا میرے آقا میرے مالک اج تینوں کی ہویا؟ کمب دے لباں نال بولیا
رابعہ مینوں پتہ نہیں سی، مینوں اللہ واسطے معاف کر دے، مینوں علم نہیں سی تو کیڑی پرواز دی مالک ہے، مینوں رب واسطے جڑے رب واسطے سجدے کرنی ہے اسے رب واسطے نبیاں دے نبی دا واسطہ ہی مینوں معاف کر دے، جا آزاد ہے، جا آزاد ہے، جا تینوں آزاد کیتا۔ حضرت رابعہ پیچھا پرتیاں اسے اجرے کعبے وال منہ کیتا، دو نفل شکرانے دے نیتے، یا اللہ جڑا تیرا ہو گیا ہے تو دیاں مشکلیں انج آسان کرنا ہے، تو انہوں آزادیاں انج عطا کرنا ہے، یا اللہ میں تیرا شکر ادا کرنی ہے، میرے کولو زبان اتنی پکیزہ نہیں کہ تیرا میں شکریہ ادا کراں۔ اٹھی باہر آئی، کہن لگی اپنے آپ نو سنبھل تے میری گل سن، میں وہ پیسے نہیں دے سکتی جہدے نال تو مینوں خریدیا تے کیویں جاواں؟ تے عتیق تاجر کہندا اے اللہ دی ولیا میں پیسے نہیں منگدا، ایک شرط رکھنا وا، ایک واری میریاں غلطیاں مینوں معاف کر، بس اینی عرض کرنا میریاں خطاواں معاف کر، مینوں رب تو بھی معافی لے دے۔ حضرت رابعہ فرماندیاں نے میں تیرے گھروں روٹی کھاندی رہی ہاں، جا میں تینوں معاف کیتا، جا تیریاں خطاواں صرف میں ہی نہیں میرا رب کہندا رابعہ جے تو معاف کیتا تے میں بھی معاف کیتا، اے جے تو معاف کیتا اینو میں بھی معاف کرنا۔ کی حقیقت اس دنیا دی تے اے جھوٹا سب افسانہ، جس دے اتے مر مر جان او سارا مال بیگانہ، دنیا داری تے نری خواری تے اے دنیا بندی خانہ، طاہر جے چاویں چھٹکارا تے پھر بن جا مست دیوانہ۔ آزاد ہوئیاں کوفے چلیاں گئیاں ایک مدرسے چ، تیاں دناں چ حضرت رابعہ بصری نے روز دا ایک پارا حفظ کیتا ہے، تیاں دناں چ پورا قرآن یاد کیتا ہے۔ ادھر بریلی دے تاجدار رمضان شریف دیاں تراویاں واسطے ادھروں چن چڑھیا، اے ذرا غور کری، کسے غلام نے لکھیا حافظ الشاہ احمد رضا خان بریلوی، ادھروں چن چڑھیا، اعلان ہویا، نکارے وج گئے، چن ویکھیا گیا، راتی عشاء تو بعد تراویاں پڑھنیاں نے، او دے حسن زن نو قائم رکھن واسطے اس مرید دی گل
تے پورا اترن واسطے آپ نے مغرب پڑھ کے قرآن پاک دا سوا سپارہ یاد کرنا شروع کیتا۔ مسلمان عائشہ دیاں اذاناں تو پہلے امام احمد رضا خان بریلوی نے سوا پارہ زبانی یاد کیتا ہے۔ راتی شاہ تو بعد تراویاں دے اندر سوا سپارہ سنایا۔ ادھر رات 27ویں آ گئی تے بریلی دے تاجدار ساڈے امام نے پورا قرآن روز سوا سپارہ تے سوا گھنٹے اندر یاد کر کے لوگاں نو سنا کے قرآن حفظ کیتا ہے۔ آخری گل کرن لگا حضرت رابعہ بصری، پھر وقت گزردا گیا، ویلا گزردا گیا، آپ دے بڑیاں کرامات نے لیکن وقت بالکل ختم ہو گیا۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ نے حج کرن جانا سی، بصرے ملاقات لئی آ گئے، 2 دن رہ گئے تے بڑے پریشان، بہت پریشان۔ حضرت رابعہ نے دیکھا کیوں پریشان ہے، حج تے جانا ہی؟ آخے ہاں، آخے چل ایک رات اور رہ لے تینوں حج واسطے پہنچا دیاں گے۔ کیا جی مائی صاحبہ ہونے ہی پہنچا دیو پھر۔ تے فرمایا اکھاں بند کر، اکھاں بند کرائیاں جدوں کھولیاں تے فرمایا دیکھ سامنے کیے، جدوں اکھاں کھولیاں سامنے بیت اللہ نظر آوندا ہے۔ یہ حضرت رابعہ بصری۔ پھر آخری جملے نے کہ کو وقت آیا حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ پھر حج واسطے ٹرے، اور بڑا عجیب انہوں نے کمال حج واسطے تیاری کی تھی۔ ایک ایک 2 قدم تے یا چند قدماں تے یا ایک منزل تے 2 نفل پڑھ رہے ہیں، حج واسطے جا رہے ہیں۔ تے ہن جدوں کعبۃ اللہ دا طواف شروع کیتا تے کعبے دی شکل تے نظر آئی لیکن اصلی کعبہ اتھے کوئی نہیں۔ اے عالم الغیب اے تے دس بیت اللہ کدھر چلا گیا؟ مسلمانوں ہاتھ وے غیبی نے آواز دیتی اے مینوں کی پوچھنا ہے، تینوں نہیں پتا اج میری بندی ٹرن لگی سی حج واسطے، او دا نام رابعہ ہے، تو چنگی طرح جاننا ہے۔ او بصرے چو باہر نکلی تے مینوں روک کے کہا تو میرے واسطے بڑیاں مصیبتاں ساری زندگی برداشت کیتیاں نے تے کعبہ بیت اللہ میرا گھر ہے، ایتھے کھلو جا، بیت اللہ ایتھے آوندا رج رج کے ویکھ لویں۔ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ نو حکم دیتا جے تمہیں پہنچنا چاہنا ہے تے جا تینوں بھی پہنچا دینے ہاتھ غیبی نے زمین نو حکم دیتا ہے نو اوتھے پہنچا دیو۔ جدو حضرت ابراہیم ادہم پہنچے اچھی ساری ویکھ کے کہندے نے حضرت رابعہ بصریہ بیٹھیاں نے تے حضرت رابعہ بصرے دی ایک عظیم ترین ولیہ تے کاملہ حضرت رابعہ بصری اے بیٹھیاں نے یا کھڑیاں نے تے کعبہ اینج چکر لاندا پیا، اینج وچ اللہ دی بندی کھڑی ہے تے کہن لگے حضرت ابراہیم ادہم رابعہ اے کی تسنو تے ریاکاری، ساری دنیا تو کعبہ کھو کے ایتھے منگا لیا، اے کی تماشا لایا ہی، بڑی ریاکاری ہے۔ فرمایا میں تے ریاکاری نہیں کر دی، ریاکار تے تو ہے جڑا ہے کہ قدم تے 2 نفل پڑھنا ہے پیا، توبہ کر۔ ایو سیدہ حضرت رابعہ بصری رضی اللہ تعالی عنہا۔ پھر 185 ہجری دے اندر آخری وقت آیا، بصرے دے اندر لوگ ملن واسطے آئے، فرمایا نکل جاؤ فرشتے آ رہے ہیں، فرشتیاں لی مکان خالی کر دیو، فرشتیاں لی مکان خالی کر دیو۔ اور یہی گل میں پڑھی ہے سوانے امام احمد رضا خان بریلوی، جدوں آخری وقت آیا فرمایا کمرہ خالی کر دیو، کملی والے دی سواری آ رہی ہے، نال اسرائیل آ رہے ہیں، کمرہ خالی کر دیو۔ حضرت رابعہ بصری کہندیاں نے باہر نکل جاؤ،
کچھ مہمان آسماناں والوں آ رہے ہیں، فرشتے آ رہے ہیں. ہن فرشتیاں دی قیادت کون کر رہے ہیں؟ کملی والے آقا. آ گئے، دروازہ بند ہو گیا تے او خادم کہندے نے کچھ دیر گلاں دی آواز آئی، راز دیاں گلاں. سید بلے شاہ قصوری فرماندے نے میں کنوں کنوں دساں اے راز دیاں گلاں. اللہ تیار فے رومی رومی کشمیر کھڑی شریف دے شہنشاہ آپ ارشاد فرما دے، آپ اعلان کر دے کہ لوگوں راز دی گل ہر ایک نو دس نہیں سکدے، خاصاں دی گل آماں اگے نہیں مناسب کرنی، مٹھی کھیر پکا محمد تے چک کتے آگے ترنی. کافی دیر گلاں ہوندیاں رہیاں، پھر اچانک گلاں بند ہویاں، دروازے دی کنڈی کھل گئی، جڑے آئے سن او چلے گئے، لوگ دوڑ کے اندر وڑے، خوشبوئیں خوشبواں آندیاں پیاں نے. حضرت رابعہ نو دیکھیا اس دنیا چ نہیں، ملک عدم نو جا چکی ہے. سارے پڑھدے پینے انا للہ و انا الیہ راجعون. مسلمانوں پھر اس بی بی دا جدو جنازہ اٹھیا ہے تے دنیا چ کوہرام مچ گیا، بڑے یتیم نکلے، یتیم بچیاں نکلیاں، بیوہ عورتاں نکلیاں، غریب لوگ نکلے. اونا کیا سانو روٹیاں ونڈن والی ٹر گئی، آپ بھوکھاں کاٹن والی، آپ بھوکھیاں رہ کے دروازے تے سوالی آیا ہے، اینو دے دے اینو دے دے روٹی. مسلمانہ بے حد دے نگاہ تو بھی اگے مجمع جنازے دا، سارے کہندے پہلے اے تیرے دربار دی خیر ہووے، شالا تیرے دربار دا فیض عام ہووے. بصرے دے اندر اج بھی او دربار ہر خاص و عام واسطے فیض ونڈدا پیا. اللہ تعالی حضرت رابعہ بصری رضی اللہ تعالی عنہا دے ہور درجات بلند کرے، انہاں دا فیض ہور عام کرے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.